ایک چمک توں پرزیا 14 طبق سارے کتے ایک چمک توں پرزیا 14 طبق سارے کتے آمنہ دے لال جان آگے آویلا قریب جا آمد رسول اللہ دا آگے آویلا قریب جا آمد رسول اللہ دا بت ڈٹھے نو شیروان دے محل کڑکارے کتے بت ڈٹھے نو شیروان دے محل کڑکارے کتے آمنہ دے لال جان دھرتی تے چمکارے کتے ایک چمک توں پرزیا اس نے یوسف ہاتھ کٹائے عورتیں مصرے دے گھر اس نے یوسف ہاتھ کٹائے عورتیں مصرے دے گھر حسن تائیں دل برد جگ سارے تے دل بارے کتے حسن تائیں دل برد جگ سارے تے دل بارے کتے آمنہ دے لال جان دھرتی تے چمکارے کتے ایک چمک توں پرزیا 14 طبق سارے کتے والی ایک قربانی تذکرہ کتے نے اور فرمیندن جو گر خلیل اللہ چھری ہائی رکھی گل اسماعیل تے گر خلیل اللہ چھری ہائی رکھی گل اسماعیل تیرے بچڑے کربلا تیرے بچڑے کربلا قربان مہپارے کتے تیرے بچڑے کربلا تمہیں جاندی پئیے علامہ اکبر فرمائے ابراہیم و اسماعیل بود یعنیاں اجمال را تفصیل بود اور فرمائے سر ابراہیم و اسماعیل بود یعنیاں اجمال را تکمیل بود اور اجمال ہا ایک تکمیل ہے اس واسطے مولانا کہتر فرمیندن گر خلیل اللہ چھری ہائی رکھی گل اسماعیل تیرے بچڑے کربلا قربان مہپارے کتے آمنہ دے لال جان دھرتی تے چمکارے کتے ایک چمک توں پرزیا 14 طبق سارے کتے ایک چمک توں طاقت بشر دی کچھ نہیں کون رکھ سکتے قدم طاقت بشر دی کچھ نہیں کون رکھ سکتے قدم رب دیکھے مکھڑا تیرا تے رب دے نظارے کتے رب دیکھے مکھڑا تیرا تے رب دے نظارے کتے یا شفیع المذنبی دفتر سیاہ کی تم بہو یا شفیع المذنبی دفتر سیاہ کی تم بہو کوئی بچاون دی کری کوئی بچاون دی کری کہ تر شرم سارے کوئی بچاون دی کری کہ تر شرم سارے کتے آمنہ دے لال جان دھرتی تے چمکارے کتے ایک چمک توں پرزیا 14 طبق سارے کتے آمنہ دے لال جان